الرحمن الرحیم۔ السلام علیکم، کی حال چال نے میرے بھیناں بھائیاں؟ امید کرنا تسی ٹھیک ہوسو تے الحمدللہ اسی تہاڈی دعاواں نال ٹھیک ٹھاک ہاں۔ تے اج دا ولاگ شروع کرن توں پہلے میری اک چھوٹی جہی ریکویسٹ ہے کہ میری ویڈیو نوں لائک کیتا کرو اور میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ میرے ہر آون والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ جتھے وی رہو خوش رہو، آباد رہو، ہسدے وسدے رہو، ساڈی دعاواں ہمیشہ تہاڈے نال نے۔ تے اج دا ولاگ ایہہ ہے کہ میں بھائی دے نال ایتھے کم تے آیا، مطلب اج شادی آہی بھائی نوں تے اس دے نال آیا ایتھے کم تے، لہذا میں گھر ولاگ نہیں بنا سکیا روٹی پانی دا، اس وجہ توں اج تہانوں ایتھے دا ولاگ انشاءاللہ ویکھن نوں ملے گا۔ ایہہ ویکھو ماشاءاللہ چھوٹے چھوٹے بچے جھولے لے رہے نے۔ ایہہ بھائی ہوراں دا جھولا ویکھو، بچے ماشاءاللہ چھوٹے چھوٹے جھوٹے لیندے ویندے نے۔ بچے انجوائے کر رہے نے، شادی دا ماحول ہے۔ مہربانی بھائی جان، مہربانی۔ تے ایہہ ویکھو، ایہہ سائیڈ تے ایہہ شادی والا ہال لگا ہویا، مطلب اس جگہ تے اسی برات لے کے آئے ہاں۔ تے اگے چل کے تہانوں وکھانے آں اس شادی ہال دا حالات وی، بھئی اس شادی ہال دا کی حال ہے۔ ہاں جی ماشاءاللہ، تے ایہہ ویکھو، ایہہ کافی سارا کراؤڈ ہے۔ ہاں جی، ایہہ ہک، دو تے او تن ڈھول، تیسرا ڈھول بھائی دے درمیان پیا تے او بھائی منگن والے نے جیہڑے نعت آکھ رہے نے، ماشاءاللہ ویکھ سکدے ہو تسی۔ ہاں جی، ایہہ بھائی ہوری نعت آکھ رہے نے جیہڑے سامنے بیٹھے نے بالکل ہی فرنٹ تے، ایہہ کالے جیہے۔ ہاں جی، تے ماشاءاللہ بھائی ہوراں کافی وڈا انتظام کیتا ہویا، بڑی وڈی انہاں چھتری لائی ہوئی ہے۔ بھائی ندیم ہوری اس دے مطلب شادی دے شادی مالک نے۔ تے ہن میں انہاں نوں چل کے تہانوں اندروں وکھانا بھئی اندر کی صورتحال ہے۔ ویکھو، ایہہ نال ہی بالکل ٹینٹاں دے کماند لگا ہویا۔ ماشاءاللہ۔ ایہہ ویکھو جی، لائن دے وچ ٹیبل لگے ہوئے نے، جنہاں تے بہہ کے اگے مہماناں روٹی کھادی ہے۔ انہاں دے میلو وی تے براتیاں وی، جیہڑے انہاں دے مطلب گھریلو مہمان آنے، انہاں سدے ہن، انہاں وی روٹیاں کھادیاں نے۔ تے جیہڑیاں دو براتاں آئیاں نے انہاں لحاظ انہاں وی روٹیاں کھادیاں۔ فی الحال اک برات اساں ٹروائی ہے۔ تے ماشاءاللہ ایہہ ویکھو، ایہہ ٹینٹ دی کی صورتحال ہے۔ سائیڈاں تے ایہہ بارڈر بنے ہوئے گول گول۔ ایہہ اُرلی سائیڈ مطلب مرداں دی تے پرلی سائیڈ تے زنانیاں روٹی کھادی، مطلب زنانیاں اس سائیڈ تے روٹی کھاندی رہیاں۔ بالکل سامنے سٹیج ہے جتھے کہ دو لاڑے بیٹھے نے اس ٹائم، اک سجی سائیڈ تے اک کھبی سائیڈ تے۔ دو براتاں آئیاں نے، اس وجہ دو دلہے بیٹھے نے۔ فی الحال ایہہ جیہڑی برات نال اسی آئے ہاں، اسی روٹی کھاون والے ہاں، باقی سارے روٹی کھاندے ویندے نے۔ ماشاءاللہ ویکھو کافی سارا ہجوم ہے۔ او بھائی فخر ہوری وی سامنے بیٹھے نے۔ ہاں جی، ایہہ ساڈے کزن نے بھائی فخر عباس، ایہہ جیہڑے سامنے بیٹھے نے ڈھول دے کول۔ بھائی دے شاگرد وی نے، ویسے ڈھول وی وجاندے نے تے فیر ساڈے وی کم آ جاندے نے، مطلب کدی اسی پھسے ہوئے وی شادی ویاہ تے، اس وجہ توں۔ ہاں جی، تے اج ایتھے ویکھنے آں بھئی کتنا ٹائم لگدا ہے۔ اگر ٹائم نال چلے گئے تے فیر تے گھر جا کے ولاگ بناواں گے، اگر ٹائم نہ لگا تے فیر ایتھے ولاگ انشاءاللہ العظیم ختم کر دیساں۔ ہاں جی ماشاءاللہ، تے دلہے دی کار سجی ہوئی، جیہڑی کار چ دلہا آیا۔ ایہہ ویکھو اگلی سائیڈ تے فرنٹ تے پھل لگے نے، پچھلی سائیڈ تے تے سائیڈاں تے کار ماشاءاللہ بڑی سجی ہوئی، بڑی خوبصورت گڈی کالے کلر وچ ہے تے اُتے لال پھل لگے ہوئے، بڑے سوہنے لگدے پئے۔ تے ایہہ نال کھلوتی اک پرلی سائیڈ تے گڈی، ایہہ ویکھو، ایہہ بالکل ہی سادی جہی گڈی ہے۔ تے ایہہ جا رہے نے چاچو نوشیر ہوری، جنہاں دی شادی ہے، جاندے پئے نے چاچو نوشیر علی۔ تے ایہہ وڈی بس ہے جیندے چ مطلب ایہہ کہ ساری برات رل کے آئی ہے، ساری برات اس بس وچ آئی ہے۔ تے اسی اپنے موٹر سائیکل تے آئے ہاں۔ ایہہ ساڈا موٹر سائیکل کھلوتا ماموں والا، ماموں والا موٹر سائیکل اسی منگ کے لے گیا سی۔ تے ماموں ہوری اج جا رہے تے نے، اس وجہ توں موٹر سائیکل فارغ آ فی الحال، تے او انہاں دے کول موٹر سائیکل فیر اسی لے کے آ گئے ہاں بھئی سانوں اج کم ہے۔ چلو توں تیارے تے ہونا، تیارے تے واپسی آون بعد موٹر سائیکل لے لیں گے، اس تے ہمارے فارغ ہو جانا۔ لہذا اس کر کے اسی اپنا انہاں دا موٹر سائیکل لے آئے۔ ساڈا اپنا موٹر سائیکل بھائی شرافت والا خراب ہے، او فی الحال اوتھے مکینک کول سدیا ہویا۔ ہاں جی، تے امی ہوری سبزی بنا رہے نے، پچھلا ٹائم ہو گیا ہے۔ میں سپیشل آیا اوتھوں، بھائی دے نال کم تے گئے ہوئے سی، ڈھول لے کے گئے ہوئے سی، اوتھوں میں سپیشل آیا۔ میں کہیا اج دا میرا ولاگ نہ رہ جاوے۔ ہن اج دوبارہ واپس گھر آیا کہ چل کے ولاگ پہلے بنائیے، بعد وچ باقی کم کراں گے۔ ہاں جی امی جی، کی پکا رہے ہو اج؟ کی سبزی بنا رہے ہو؟ پتر، آلو تے وتاؤں پکا رہے ہاں اج۔ اچھا، آلو تے وتاؤں پکاندے پئے نے۔ ہاں جی ماشاءاللہ، تے ویکھو اقرا اور مومنہ دوویں کول بیٹھے نے بچے۔ بڑے خوش ہو رہے نے، انجوائے کر رہے نے امی ہوراں کول۔ تے ایہہ بیٹھے نے میری خالہ جی، شوگر دی مریض وی ہے تے انہاں نوں فالج وی ہے۔ ایہہ میرے بھتیجے نے محمد عظیم، تے انہاں نوں مطلب نگاہ وی گھٹ آندی، نظر وی انہاں دی کمزور ہو گئی۔ تے فی الحال ایندا سہارا اسی ہاں، ایہہ بے اولاد ہے، ایندے کول اولاد کوئی نہیں۔ اللہ پاک خیر کرسی، جویں کسے دی قسمت ہووے، مڑ او اپنی قسمت ہی کھاندا ہے۔ اگے تے ایندی اکھیں ٹھیک آن تے تقریباً 6 کو مہینے ہو گئے نے، بالکل ہی نظر بہہ گئی۔ ہن رب دیندا پیسے تے مڑ ایندے کوئی لینزاں دا انتظام کرنے آں، اینوں لینز پوانے آں۔ یا چل کے ایندی نظر چیک کرساں، جیہڑا وی انتظام ہو سکے انشاءاللہ العظیم کرساں ایندا وی۔ تے اس توں پہلے امی دی دوائی لازمی ہے، امی دی دوائی لون چلنے آں کل انشاءاللہ العظیم۔ امی دی دوائی لے آساں کسے ڈاکٹر چنگے کولوں، تے اس توں بعد خالہ ہوراں دی اکھی دا کوئی کجھ کرساں۔ تے او باجی ہوری پٹھے ٹکدے پئے نیں، کیونکہ ساڈے کول دوسرا ٹوکا ہے نہیں، اس وجہ توں باجی ہوری ہتھ والے ٹوکے نال ہی پٹھے ٹکدے نیں۔ السلام علیکم، کی حال چال نیں میرے بھیناں بھائی؟ امید کرنا ہے کہ تسی ٹھیک ہوسو۔ الحمدللہ اسی ٹھیک ٹھاک ہیں۔ دوئی مشین ساڈے لے ہے کوئی نہیں ٹوکے والی، تے اس وجہ توں ہتھ ٹکیندے ہن پٹھے، کیونکہ ثابت گھٹیون توں سارے گل کر سکدے نیں۔ ہاں جی، مال ضائع کر چھڈدا ہے ثابت پٹھے، اتوں اتوں پتے کھا لیندے نیں، جیہڑے وچلے ٹانڈے ہوندے نیں اوہ ضائع کر دیندے نیں۔ لہٰذا اس وجہ توں مڑ مجبوراً سانوں ہتھ والے ٹوکے تے ٹک کے تے انہاں نوں گھتنے پوندے نیں، اس طریقے نال مڑ اوہ کھا لیندے نیں۔ اگر ایڈی مہنگائی ہے تے اتنے مہنگے پٹھے ہوندے نیں، مڑ کی کریے، غریب بندہ ہے، مڑ اتنے پیسے وی نہیں بھرے جاندے۔ اس وجہ توں مڑ ٹک کے پاوی دا، انشاءاللہ ونجیندے تے نہیں۔ کسے ٹائم گھاہ پٹ لے، کسے ٹائم پٹھے وڈھ کے پا لے۔ ہاں جی، تے اسی ایہہ مل دے پٹھے لائے ہوئے نیں بھئی اج کل موسم بہت زیادہ خراب رہندا ہے، بارشاں وغیرہ وی ہوندیاں نیں، ہنیر، تے اس وجہ توں مل دے پٹھے لائے ہوئے نیں بھئی موسم خراب وی ہووے تے پٹھے شٹھے آودا وڈھ کے تے پا دتے مال نوں۔ انہاں نوں تے بندہ بے فکر ہو جاندا ہے نا، انہاں the tension تے ختم ہو جاندی ہے۔ آپ کھاویے نہ کھاویے، انہاں مڑ ڈنگراں دا تے کرنا لازمی ہے نا۔ ہاں جی باجی، تے ہن کتنا ٹائم لگسی انہاں؟ بس 15-20 منٹ لگسن، تھوڑے جیہے رہ گئے، ہن تھوڑے تھوڑے کر کے ٹکنے ہوندے نیں۔ نکا جیہا ٹوکا ہے ہتھ نال۔ ٹھیک ہو گیا باجی۔ تے ہن آپاں چلنے آں بھائی ولے، کیونکہ انہاں دے نال جا کے میں اوتھے ڈھول دے نال پیسے نپنے نیں، مڑ کاروبار جو ہے کی کریے۔ الحمدللہ، اللہ پاک دے شکر ہے کہ سانوں اج کم مل گیا ہے، بہت دناں بعد ملیا ہے، پر اللہ دا شکر ہے کہ مل تے گیا ہے نا۔ جو رزق مقدراں دا ہوندا ہے، رب انسان نوں دیندا ہے۔ ہاں جی، تے اللہ کیتا میں بھائی ہوراں تک پہنچ آیا تے بھائی روٹی کھاندے پئے نیں، برات مطلب ساری روٹی کھا رہی۔ ماشاءاللہ، ایہہ ویکھو جی، ایہہ کٹا پکیا ہویا ہے تے ایہہ پرلی سائیڈ تے قلفہ پیا ہے، نال ایہہ پلاؤ پیا ہے جی، بریانی بنی ہوئی ماشاءاللہ۔ تے ایہہ ویکھو بھائی فخر عباس اور بھائی شرافت علی روٹی کھا رہے نیں دوویں۔ تے ہن میں وی شروع ہون لگا۔ ویکھو باقی براتی وی نیں، سارے نال کھاندے ویندے نیں ماشاءاللہ۔ کافی وڈا انتظام کیتا ہویا انہاں۔ ایہہ ویکھو، ایہہ عوام کھا رہی ہے جی ولیمہ اج ماشاءاللہ۔ تے اس توں بعد ولیمہ کھاون توں بعد مڑ اپنا کم شروع ہونا ڈھول والا۔ تے اتنا ٹائم روٹی کھانے آں۔ جے میرے کسے بھین بھائی کھانی تے ست بسم اللہ آ کے کھا سکدا ہے، بھاویں ولیمہ ہے، انشاءاللہ العظیم کھواواں گے اپنے بھیناں بھائیاں۔ ہاں جی باجی، سالن کتھے پہنچیا ہے؟ بس مسالہ ہویا کھلوتا، ہن وچ پاواں میں سبزی، تھوڑی دیر تے سالن ہو جاسی۔ ٹھیک ہو گیا۔ تے ایہہ بیٹھے نیں خالہ ہوری، امی ہوری بیٹھے نیں، اقرا فاطمہ نال وندی، بھائی فخر ہوری آ گئے نیں تے بھائی شرافت علی وی۔ ہن اللہ کیتا ہے تے اسی کم توں فارغ ہو کے الحمدللہ ہن اسی واپس گھر پہنچے ہاں۔ تے اج دا ولاگ ایتھے ہی ختم کرنا ہے۔ انشاءاللہ العظیم اگر زندگی رہی تے کل دے ولاگ وچ ملاقات ہوسی۔ خدا حافظ۔